حضرت یوسف علیہ السلام خواباں دی تعبیر دا اللہ نے انہاں نوں علم عطا فرمایا۔ سورہ یوسف پڑھو تو اللہ فرماندے نیں، کذالک یجتبیک ربک ویعلمک من تأویل الاحادیث۔ اے یوسف پیارے، تیرے رب نے تجھے خوابوں کی تعبیر کا علم عطا کیا ہے۔ تو حضرت یوسف تعبیر الرؤیا دے امام سن، اللہ نے انہاں نوں علم گفٹ کیتا سی۔ اوہ جیل وچ سن، جیل وچ۔ تو دو بندیاں آکھیا بھئی، ایہہ آہندا پیا بڑا میرے کول علم ہے، تے چیک کریے۔ انہاں خواباں جھوٹیاں بنائیاں، یعنی گھڑ لئیاں، آئیاں نہیں سن۔ انہاں آ کے آکھیا کہ لو جی، تسی بڑے آہندے ہو خواباں دی تعبیر دا علم رکھدے ہو، تے سانوں وی خواب آئی ہے، ذرا دسیا جی۔ فرمایا، کی آئی جی؟ اک آکھیا جی، میرے سر تے روٹیاں دا ٹوکرا ہے، پرندے کھا رہے نیں، مینوں ایہہ خواب آئی۔ دوجے آکھیا جی، میرے ہتھ چ انگور نیں تے میں نچوڑ رہیا، ایہدی تعبیر دسو۔ آپ نے فرمایا، جیہڑا انگور نچوڑ رہیا ہے، اپنے بادشاہ نوں شراب پلائے گا۔ اور جنھے کہیا ہے کہ میرے سر تے روٹیاں دا ٹوکرا ہے تے وچوں پرندے کھا رہے نیں، تینوں پھانسی ہوئے گی اور تیرا جیہڑا سر ہے، ایہہ پرندے نوچ رہے ہون گے، کوے تیرا دماغ کھا رہے ہون گے پھانسی دے دوران۔ اس لے اوہ ہس پیا تے اس آکھیا، سانوں تے خواب آئی کوئی۔ آپ نے فرمایا، قضی الامر۔ خواب بھاویں ہن تہانوں نہیں نہ آئی، جو اساں تعبیر دس دتی ہے، انج ہن ہو کے ہی رہوے گا۔ سو ایہدا مطلب ہے کہ اہل اللہ نال مذاق نہیں کریدا، اللہ والیاں نال ٹھٹھا نہ کریا کرو، اللہ والیاں دا مذاق نہ اڑایا کرو۔ اللہ والے اس شان دے ہوندے نیں کہ انہاں دے منہ چوں گل نکل جائے تو رب تعالیٰ پوری فرما دے۔ فرمایا ایسا ہی ہووے گا، اور جیسا اللہ دا قرآن فرماندا ہے، جیسا آپ نے بیان فرمایا سی، ویسا ہی ہویا۔ اک نوں رہائی مل گئی اور بادشاہ نے اس نوں سابقہ عہدے تے فائز کر دتا اور بادشاہ نوں ساقی گری کردا سی۔ اور دوسرے نوں زہر دین دے جرم وچ پھانسی دتی گئی اور اوہدی لاش لٹکی رہی اور پرندے اوہدا گوشت کھاندے رہے، جیسا اللہ دے نبی نے۔ تو خواب کی ہوندے نیں؟ حضرت یوسف جیل وچ سن تے بادشاہ نوں خواب آیا، مصر دے بادشاہ نوں۔ انھیں خواب تکیا کہ ست گاواں موٹیاں نیں تے ست گاواں لسیاں نیں، کمزور۔ ست گندم دے سٹے ہرے بھرے نیں اور ست جیہڑے نیں اوہ بالکل ویک، کمزور دانیاں والے نیں۔ ہن اس نے بڑیاں بندیاں توں پچھیا جیہڑے ایہدا علم رکھدے آ، کاہن، نجومی، کہ ایہدا کی مطلب، لیکن کسے نوں ایہدا جواب۔ اک بندے کہیا کہ جی میں جیل وچ ساں، اوہ جیہڑا شراب پلان والا سی۔ انھیں کہیا جی میں جیل وچ اک بندے نوں ویکھیا ہے، قیدی ہے، اوہدے کولوں جیہڑی خواب وی پچھی جائے، اوہ جویں دسے اونج ہی ہوندا ہے، اوہنوں لیاؤ۔ تو اللہ پاک نے اس علم نوں انہاں دی رہائی دا سبب بنانا سی۔ تو ایہدے وچ اک ایہہ جملہ وی سن لو کہ ضروری نہیں بس سارے جیل وچ جیہڑے جاندے نیں اوہ جھوٹے ہی ہوندے نیں، بلکہ جھوٹے جیل وچ جاندے ہی کوئی نہیں، اکثر سچے ہی جاندے نیں۔ کی آہندے؟ جھوٹے وی جاندے ہون گے، لیکن تھوڑے۔ تو ضروری نہیں کہ جیہڑا بندہ جیل ٹر جائے اوہ مجرم وی ہوندا ہے، ایسا نہیں ہے۔ حضرت یوسف جیل وچ سن، لیکن نعوذ باللہ مجرم نہیں سن۔ سرکار اتھوں بلائے گئے تو بادشاہ نے خواب دسیا کہ مینوں ایہہ خواب آیا ہے، ایہدا کی مطلب؟ آپ نے فرمایا، ایہدا مطلب ایہہ وے کہ 7 سال تہاڈے ملک وچ بڑی خوشحالی ہووے گی۔ ست گاواں موٹیاں تے ست کمزور، ست سٹے بھرے ہوئے مضبوط اور ست کمزور، اور کمزور گاواں موٹیاں گاواں نوں کھا گئیاں خواب وچ۔ تو آپ نے فرمایا، ایہدا مطلب ہے کہ 7 سال تہاڈے ملک وچ بارشاں ہون گیاں، رزق دی فراوانی ہووے گی، جانور موٹے ہو جان گے۔ اگلے 7 سال قحط ہووے گا۔ ست کمزور سٹے اس گل دی علامت نیں کہ اگلے 7 سال قحط ہووے گا۔ اور اگر تسی انتظام کرو گے، اکٹھا کر لوو گے اناج، تو پچھلے 7 سال جیہڑیاں گاواں کھا گئیاں نیں گاواں نوں کمزور، اوہ کمزور سال جیہڑے نیں معاشی اعتبار نال، اوہ پہلے 7 سالاں دا ذخیرہ کردا ہویا اناج کھا جان گے۔ ایہدا تعبیر ہے۔ تو جیسا حضرت یوسف علیہ السلام نے بیان فرمایا سی، پھر ویسا ہی ہویا۔ جو آپ نے دسیا سی کہ ایسا ہووے گا، ویسا ہی ہویا۔ 7 سال بڑی بارش ہوئی تے بڑی فصل ہوئی، اور اس توں بعد 7 سال بارش ہونا بند ہو گئی، قحط ہو گیا، خشک سالی آ گئی۔ اس ویلے سارا بارانی فصل ہی ہوندا سی۔ تو بھائی صاحب، اصل کیا ہے کہ خواب اللہ تعالیٰ دی طرفوں انسان نوں اشارہ ہوندا ہے۔